نہ کیوں نہیں یار، میرا تے جی کردا اوہدی تصویر بنا کے گل چ پا لواں تے سارے گلے تے شکوے اوہدی مورت نال ہی کر لاں۔ جیوندی صورت ویکھن نوں جی نہیں کردا؟ کردا کیوں نہیں یار؟ السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج ایسی ہیروئن دا ذکر کراں گا جنہے انڈسٹری نوں کئی سپر ہٹ فلماں دتیاں اور کئی شاہکار فلماں اوہنے فلم انڈسٹری نوں دتیاں، پر جدوں اس نے اپنے کیریئر دا آغاز کیتا تے اوہنوں منحوس قرار دے کے انڈسٹری توں آؤٹ کر دتا گیا، اوہنوں گھر بٹھا دتا گیا۔ تے عنایت حسین بھٹی نے جدوں اپنی فلم بنانے دا اعلان کیتا تے انہاں نے اس ہیروئن نوں چانس دتا۔ اس ہیروئن بارے تہانوں ڈیٹیل دساں گے، معلومات پوری دیاں گے اور اس توں بعد تہانوں دساں گے کہ عنایت حسین بھٹی صاحب نے کیہڑی فلم بنائی جس دے اندر اس ہیروئن نوں چانس دتا گیا اور اوہ جیہڑی گھر بیٹھی ہیروئن سی، جنہوں انڈسٹری والے منحوس کہندے سن، اوہ دوبارہ صف اول دی ہیروئن بنی۔ جس ہیروئن دا میں تہاڈے نال ذکر کر رہیا، اس ہیروئن دا نام سی رانی۔ رانی نے جدوں اپنے کیریئر دا آغاز کیتا اور فلماں چ اوہنے، بہت ساری فلماں چ اوہنوں ہیروئن دے طور تے لتا گیا۔ فلماں بنیاں، فلماں ریلیز ہوئیاں اور ریلیز ہون توں بعد اوہ فلماں ڈیڈ فلاپ ہوئیاں۔ یعنی کہ رانی جیسی باصلاحیت اداکارہ انہاں فلماں نوں کامیاب نہ کر سکی۔ اچھی کہانی اور اچھے ڈائریکٹر دے نال اس نے کم کیتا ہے۔ اس توں بعد اتے تلے اوہدیاں پنج ست فلماں جیہڑیاں سٹارٹنگ دیاں سن، اوہ لگاتار فلاپ ہوئیاں اور ڈائریکٹراں، رائٹراں نے، پروڈیوسراں نے اس نوں منحوس سمجھنا شروع کر دتا۔ کوئی وی جدوں رانی دا نام لیندا سی تے لوگ اوہنوں منع کردے سن کہ اگر توں اپنا پیسہ ڈبونا ہے تے توں رانی نوں بطور ہیروئن کاسٹ کر لے۔ اور اس توں بعد رانی مایوس ہو کے اپنے گھر بہہ گئی اور کوئی وی ڈائریکٹر جیہڑا سی اوہنوں اپنے فلم وچ لین واسطے تیار نہیں سی، کیونکہ کوئی وی نہیں بندہ ایہہ نہیں چاہندا کہ اوہدا پیسہ یا اوہدا سرمایہ ڈب جائے، کیونکہ انڈسٹری اوہنوں منحوس قرار دے چکی سی۔ اس دوران عنایت حسین بھٹی، تہانوں پتہ ہے اس ٹائم جیہڑا نا انہاں دیاں فلماں وجدیاں سن، بھٹی برادران دیاں بہت ساریاں فلماں جیہڑا اس وقت سپر ہٹ جا رہیاں سن۔ ظلم دا بدلہ پاکستان دی پہلی ڈائمنڈ جوبلی فلم سی، جنہے ریلیزنگ توں بعد تہلکہ مچا دتا سی اور اس ٹائم لکھاں روپے the business کیتا سی۔ بھٹی صاحب نے جدوں اپنی فلم بنانے دا اعلان کیتا اور فلم دا نام سی چن مکھنا۔ چن مکھنا دے اندر بھٹی صاحب نے جدوں فلم بنانے دا اعلان کیتا اور انہاں نے رانی نوں اپنی فلم دی ہیروئن بنان دا اعلان کیتا تے بہت سارے لوگاں نے، یعنی کہ اس فلم دے جیہڑے رائٹر سن حذیق قادری صاحب، انہاں نے وی بھٹی صاحب نوں منع کیتا کہ بھٹی صاحب، جس ہیروئن نوں تسی لینا چاہ رہے ہو، اوہ منحوس ہے۔ اوہدی وجہ توں بہت سارے لوگاں دا لکھاں روپے دا سرمایہ ڈب گیا، بہت ساریاں فلماں اوہدی وجہ توں فلاپ ہو گئیاں، لہذا تسی اپنے فیصلے تے نظرثانی کرو اور اس دی جگہ ہور کسے ہیروئن نوں بک کر لو تاکہ جیہڑا تہاڈی فلم ہٹ ہو سکے اور تہاڈا سرمایہ بچ سکے۔ لیکن بھٹی صاحب جیہڑے اپنے دھن دے پکے سن، انہاں نے ارادہ کر لتا سی کہ کیونکہ بھٹی صاحب ایہہ سمجھدے سن کہ بھٹی برادران، بھٹی پکچرز والے، اوہ کسے وی پتھر تے وی ہتھ رکھ دیون تے اوہ ہیرا بن جاندا ہے، اوہ سونا بن جاندا ہے۔ اور اوہ ایہہ سوچ وی سکدے سن، کیونکہ اس وقت انڈسٹری دے اندر انہاں دی جیہڑا نا دھوم مچی ہوئی سی کہ جس ہیروئن یا ہیرو نوں اوہ فلم وچ لیندے سن، اوہ ہٹ ہو جاندا سی۔ خیر، بہت ساری لوگاں دی مخالفت دے باوجود انہاں نے اداکار رانی نوں اپنی فلم دے اندر لتا اور فلم مکمل ہوئی اور مکمل ہو کے جیہڑی چن مکھنا سی اور اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم ثابت ہوئی۔ اس فلم دی کہانی وی بڑی اچھی سی، اس فلم دے گانے وی بڑے اچھے سن اور رانی نے دل جان توں اس فلم دے اندر کم کیتا سی اور کم کر کے جدوں اوہ فلم ہٹ ہوئی، اس توں بعد رانی دا شمار صف اول دی ہیروئناں چ ہونا شروع ہو گیا اور اس توں بعد رانی نے پچھے مڑ کے نہیں ویکھیا۔ اوہ اداکارہ جس نوں انڈسٹری والے منحوس سمجھدے سن اور منحوس ہون دی وجہ توں اوہنوں اپنی فلماں چ کوئی وی کاسٹ نہیں کردا سی، اس نے چن مکھنا دی ریلیزنگ توں بعد، ایہدے ہٹ ہون توں بعد بہت ساری شاہکار فلماں چ کم کیتا اور انڈسٹری نوں بہت ساریاں سپر ڈپر ہٹ فلماں دتیاں۔ اگر میں نام لینا شروع کر دیاں گا تے بہت سارا ٹائم ویسٹ ہو جائے گا۔ انڈسٹری نوں بہت ساریاں فلماں دتیاں اور رانی مرتے دم تک، رانی جیہڑی سی مردے دم تک اوہ اس چیز دا اکثر محفلاں ذکر کردی سی کہ میرا جیہڑا دوبارہ جنم ہویا ہے یا جے دوبارہ میں فلم انڈسٹری دے اندر آئی ہاں، اس دے وچ عنایت حسین بھٹی صاحب دا بہت وڈا رول سی اور اوہ ساری زندگی بھٹی صاحب دی احسان مند رہی ہن۔ بھٹی صاحب نے وی اس وقت اپنی صلاحیت تے بھروسہ کیتا اور اللہ دا نام لے کے رانی نوں ہیروئن بک کیتا اور انہاں دی فلم ہٹ ہو گئی۔ ایہہ جنی معلومات سی میں تہاڈے نال شیئر کیتی ہے۔ اگر تہانوں میری ویڈیو پسند آئے، میری ویڈیو نوں لائک کرو، شیئر کرو، پیارا جیہا کمنٹس کرو۔ اگر تہانوں میری ویڈیو اچھی لگی ہووے، میرے چینل نوں سبسکرائب وی کر دیو تے اگلی ویڈیو تک رب راکھا۔